السلام علیکم، میں تسانو میزبان جواد حالت تسان تک کریو اپنا فیملی یوٹیوب چینل سید جواد حالت امید کرنا تسان سارے والو سو تے اج بارش نی وجہ نال آزاد کشمیری موسم خوشگوار ہویا تے تسان دساں ہا تکی زگنے ہویا ہاں اے جڑا ایریا ایتھے اس ایریے وچ بارش دی سیچویشن بھی ہے تے باقی اس ایریے وچ دھوپ ہے تکی زگنے ہو تے باقی اور اے تکو پارلے ایریے وچ بارش لئی ہوئی ہے تے ادھر راہ ادھر دوسری سائڈ جڑی ہے نا ادھر دھوپ ہوئی ہوئی ہے اے تکی سکنے میں بارش ہوئی رہی ہے بہت پیاری بارش ہونی بھی ہے موسم اس نی وجہ نال کافی چینج ہوئی ہے اے بارش ہونی بھی ہے اے تکی سکنے جس سائڈ انگلی نہ سائن ہونا پیا اس سائڈ تو پیا تھا اس سائڈ بارش ہے